صدقے جاوا نبیاں رسولاں تو بعد پوری کائنات چوں پوری مخلوق دے وچوں نبیاں رسولاں تو بعد اگر رب کائنات نے اعلیٰ درجہ اعلیٰ مقام عطا فرمایا تے سیدنا صدیق پاک نو دتا ہے۔ لوگاں نے اتھے جناب جڑا بد مذہبی تے بد عقیدگی دا گند پایا اکھے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو کل کائنات دے وچ نبیاں رسولاں تو بعد اگر تساں آپ نو سب تو اعلیٰ سمجھ دے تے مولا علی سرکار رسول اللہ دے داماد نے میرے پاک نبی نے مولا علی نو اپنا ویر آکھیا ہے اور خیبر دا جھنڈا نبی پاک نے علی دے ہاتھ وچ دتا ہے۔ اگر تساں صدیق پاک نو ساریاں تو اعلیٰ آکھو گے نبیاں تو بعد کیا مولا علی دی بے ادبی تے گستاخی نہیں ہوے گی؟ میں پوچھنا وا اگر صدیق پاک نو ساری مخلوق دے وچ نبیاں رسولاں تو بعد اعلیٰ آکھنا مولا علی دی بے ادبی تے گستاخی ہے، مڑ میں پوچھاں گا کہ سارے نبی پہلا آئے نے تے ساڈے نبی سب تو آخر تے آئے نے، آون دے وچ سب تو آخر وچ آئے نے تے مقام وچ اگر کوئی آکھے نبی آخر الزمان سارے نبیاں رسولاں تو افضل نے، کیا باقی نبیاں دی گستاخی ہوئے گی؟ یعنی جیڑا یہ آکھیا گیا ہے کہ اگر صدیق پاک نو تسی افضل اور اعلیٰ کہیں گے ہو اس مولا علی دی بے ادبی اور گستاخی ہے، تو میں آکھیا ہے جے ان آکھو کہ نبی آخر الزمان سارے نبیاں رسولاں تو افضل نے، کیا باقی نبیاں دی توہین ہو جائے گی؟ ہے باقی رسولاں دی توہین ہو جائے گی؟ ہن خبردار یہ نہ سمجھے آجے کہ صحابی نبی دا مقام پا سکتا ہے، نبی دا مقام اپنا ہوتا ہے، صحابی دا اپنا ہوتا ہے، صحابی نبی نہیں بن سکتا، نبی درجہ نبوت دے فائدے، صحابی درجہ صحابیت دے فائدے، لیکن مثال دے کے سمجھا رہے ہیں کہ اگر نبی آخر الزمان اسی سارے نبیاں تو افضل آکھاں گے تے باقی نبیاں دی توہین اور گستاخی یارے تے سارے دا ایمان ہے نا، تے پھر سیدنا صدیق اکبر نو جے اسی پورے صحابہ تے پوری قوم دے وچوں نبیاں رسولاں تو بعد افضل آکھیے تے مڑ مولا علی دی گستاخی کیویں ہو جائے گی؟ اللہ تعالیٰ نے جو صحابہ کو مقام دیا ہے، جو صحابہ کے مقام میں رب کائنات نے ترتیب رکھی ہے، ہم تو اسی ترتیب کو مانتے ہیں۔